اللہ الرحمن الرحیم۔ میرے سوشل میڈیا دے تمام باذوق اور اہل شوق دوستاں نوں بندہ ناچیز مظہر نمائندہ محبت بھریا سلام۔ دوستو، کافی دن ہو گئے نیں جناب نال رابطہ نہیں۔ میں معذرت، تہاڈی دعاواں دے صدقے نال تہاڈے ویر the promotion ہو گئی سی۔ پروموشن کر کے محکمے نے میری پوسٹنگ کر دتی سی شاہیناں دا شہر سرگودھا۔ اس وقت وی جناب میں اک کمپنی باغ ہے، ایہہ سرگودھا شہر دا بڑا اچھا باغ ہے تے بڑا مشہور ہے جی۔ تے اوتھے میں اپنے دوست، اپنے استاد محترم جناب مختار صدیقہ صاحب نال آیا۔ میں کہیا، استاد، کافی دن ہو گئے نیں، دوستاں رابطہ نہیں، کوئی ویڈیو نہیں بنائی، اور کئی دوست واٹس ایپ تے میسج کردے نیں تے میں جواب وی نہ دے سکدا، کیونکہ جدوں نواں سٹیشن ہووے، اوتھے سیٹنگ کردیاں کردیاں بس تھوڑا جیہا ٹائم چاہیدا جی، اوہ مجبوری آ۔ تے دوستو، نہ الحمدللہ پہلے دسیا کہ نہ کوئی تکبر آ، نہ مغروری آ، ایہہ صرف تہاڈے ویر دی نوکری والی نکی جیہی مجبوری آ۔ انشاءاللہ میں جناب دا تابعدار، رابطہ رہوے گا جی۔ تے اج میں آکھیا دو دوہڑے جیہڑے نا میں دوستاں دی نذر کر دیاں، ایویں صرف یادگیری واسطے، تہانوں یاد ہو جاوے کہ ساڈا ویر سانوں بھلیا نہیں۔ دوستو، ایہہ اللہ پاک دے مان دی مستی ہے، ایہہ اللہ پاک دے مان دی مستی ہے۔ پر ہوش چ ہاں، بے ہوش وی نہ۔ او سجناں دے قدماں چ رہندے ہاں، سرعام وی نہ، روپوش وی نہ۔ تے جیہڑا ہک واری جی کرے 100 واری جی کردے ہاں، خاموش وی نہ۔ دنگی ہر نوں جپھیاں پائی وتی اے، ایڈے درد ضمیر فروش وی نہ۔ دوستو، اگلی گل ایہہ کہ میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردا ہے۔ میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردا ہے۔ میرے پیار دی بکل وچ مخلص بن کے پل پل میخانہ ٹردا ہے۔ او توں من نہ من پرواہ کائی نہیں، اپنا بیگانہ ٹردا ہے۔ او میں نبض آں در زمانے دی، میرے نال زمانہ ٹردا ہے۔ بڑی مہربانی دوستو، زندگی رہی تے انشاءاللہ ضرور ملاں گے جی، رابطہ رہوے گا جی، دعاواں یاد رکھیا جی، مہربانی، thank you.